خطبہ جڑی آیت پاک تلاوت کیتی ہے وہی پڑھاں گا اور تقریر دا آغاز کراں گا۔ اللہ دا پیارا قرآن تیسرا پارہ سورۃ آل عمران آیا نمبر 68۔ آیت سنن تو پہلے ایک باری بولو ہاں والا۔ بہت شکریہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان اول الناس بابراہیم للذین اتبعوہ وہذا النبی والذین آمنوا واللہ ولی المؤمنین۔ اللہ پاک ارشاد فرماندہ ہے ان اول الناس بابراہیم، بے شک لوکاں وچوں حضرت ابراہیم علیہ السلام دے بہتے قریب للذین اتبعوہ، وہ لوگ نے جنہاں نے اکھاں بند کر کے حضرت ابراہیم علیہ السلام دی اطاعت اتباع اور فرما برداری کی تھی۔ توجہ رکھو گے تو انشاءاللہ مزہ آئے گا۔ وَهَذَا النَّبِيُّ، اور اے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابراہیم علیہ السلام دے بہتے قریب نے، اقرب نے، سب تو بہتے قریب نے۔ والذین آمنوا، اور ایمان والے بہتے قریب نے۔ واللہ ولی المؤمنین، اور اللہ ایمان والیاں دا سجن ہے۔ بولے نہیں تسی یار۔ اور اللہ ایمان والیاں دا سجن ہے، ایمان والیاں دا دوست ہے، ایمان والیاں دا ولی ہے۔ میرے دوستو اس آیت پاک دے اندر اللہ فرماندا ہے کہ اگر نسبت ابراہیمی دا کوئی بندہ دعویٰ کر سکتا ہے نا تے وہ بندے کر سکتے ہیں جڑے حضرت ابراہیم علیہ السلام دے پیروکار نے۔ تے نسبت ابراہیمی دا اگر کوئی دعویٰ کر سکتا ہے تے اے نبی یعنی سرکار کائنات کر سکتے ہیں۔ والذین آمنوا، اور ایمان والے کر سکتے ہیں۔ اٹھاؤ تفسیراں اس آیت پاک دے اندر ھذا النبی تو مراد آمنہ دے چن دی ذات گرامی ہے، اور والذین آمنوا تو مراد اسی تسی محمد دے مانی نے صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم۔ اللہ فرماندے ایویں ہر بندہ ابراہیم علیہ السلام نال نسبت دا دعویٰ نہیں کر سکتا، اور نسبت دا دعویٰ وہ لوگ کر سکتے ہیں جنہاں نے حضرت ابراہیم دی فرما برداری کی تھی۔ ابراہیم علیہ السلام دی نسبت دا دعویٰ کرے تے آمنہ دا لال کرے، تے آمنہ دے لال دے غلام تے نوکر تے گداگر تے امتی کرن۔ کیوں؟ کیونکہ انہاں لوکاں نے جڑا دین اختیار کیتا ہے نا وہ حضرت ابراہیم علیہ السلام دی ملت ہے، وہ دین ابراہیمی ہے۔ ہن جملہ بولن لگا، توجہ نال پیار نال سماعت کریو تے اگلی حدیث مبارکہ سماعت کریو۔ اللہ فرماندا ہے او نسبت ابراہیمی تے مان کرے، نسبت ابراہیمی دا حق رکھے تے آمنہ دا لال رکھے تے مصطفیٰ جان رحمت دے امتی رکھن، کیونکہ ان امتیاں دا دین دین ابراہیمی ہے، انہاں دے نبی دا خون خون ابراہیمی۔ اونچی آواز سے عالی وقار حضرات، کیونکہ اسی لوگ ملت ابراہیمی تے ہون دے دعوے داراں صدقے جاواں اس آیت پاک دی تفسیر آمنہ دے لال دی زبانی سماعت کرنا۔ جامع الترمذی شریف کتاب تفسیر القرآن وچ موجود باب جدا نام فی تفسیر سورۃ آل عمران، ایدے وچوں حدیث مصطفیٰ پڑھ کے سناون لگا، کلیدیاں چ ٹھنڈ پاون لگا، انگلیاں پھڑ کے مصطفیٰ دے میٹھے مدینے دی سیر کراون لگا۔ اونچی آواز سے عن عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان لکل نبی ولاتا من النبیین وان ولیجی ابی وخلیل ربی ثم قرأ ان اول الناس بابراہیم للذین اتبعوا
اتبعوه وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين او كما والسلام ارشاد فرمان دینے لوگو کن کھول کے سن لو اللہ دے پیارے حبیب فرمان دینے ان لکل نبی ولاتا من النبیین اللہ دے سارے نبیاں وچوں ہر نبی انبیاء و مرسلین وچوں کسے نہ کسے نو دوست رکھ دائے جنہاں نو سمجھ آگئی یہ بولنا ہے اللہ دا ہر نبی انبیاء خدا وچوں کسے نہ کسے نبی دا دوست ہوندا ہے کسے نہ کسے نبی نو اپنا یار بناوندا ہے لجپالا جے ہر نبی کسے نہ کسے نبی دا دوست ہوندا ہے پھر ظاہری بات ہے تہاڈا بھی کوئی دوست ہوے گا حضور تہاڈا بھی کوئی دوست ہوے گا اللہ دے پیارے حبیب نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا ہاں میرا بھی ایک دوست ہے نبیاں تے رسولاں دی جماعت وچوں لجپالا کون ہے سانوں بھی پتہ لگ جائے سرکار نے مسکرا کے فرمایا وَإِنَّ وَلِيِّي ابھی وَخَلِيلُ رَبِّ لوگو میرا دوست میرا ولی میرا سجن میرا بیلی ابراہیم علیہ السلام وہ جڑے میرے ابا جی بھی نے تے رب دے خلیل بھی نے ثم قرأ حضور نبی رحمت نے نالی قرآن مقدس دی ہے مقدس آیت پاک پڑھ کے تلاوت و قراءت کر کے سنا دیتی حضور فرمان لگے ان اول الناس بابراہیم للذین اتبعوه وهذا النبی والذین آمنوا واللہ ولی المؤمنین او لوگ او میں نسبت ابراہیمی دا بہتا حق رکھنا او کیونکہ میں ہی اس دادے دا پوترا محمد وہ جنہوں میرے دادا ابراہیم نے کعبہ بنا کے رب کو لو مانگ کے لیا سے صدقے جاواں ہر دادا اپنی اولاد واسطے اللہ کولوں اولاد منگ دائے اور میرے مصطفیٰ دے دادا ابراہیم نے کعبہ شریف بنا کے اجرت دے طور تے اپنی اولاد حضرت اسماعیل دی اولاد وچ آمینہ دے لال عبداللہ دے جان دکھیاں دے سجن حبیب رب دل منن طلب فرما لیا صدقے جاواں میرے دوستوں میں کی عرض کر رہے ہاں سرکار فرمان دینے ہر نبی دوست ہوندا ہے نبیاں وچوں کوئی نبی دوست ہوندا ہے میرا نبی اللہ دا خلیل ابراہیم علیہ السلام نے ایتی دنیا دی گل کیتی ہے اگر میرے مرید میرے چان والے میرے پتر میرے یار بیلی دوست بزرگوار تے میرے سجن متر مینوں اجازت دین میں قیامت دے دیاڑے دی گل نہ کر دیواں اپنی بات نہیں کرانگا سرکار دی حدیث مبارکہ پڑھ کے سناوانگا امام اجل امام الائمہ امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الکبیر وچوں حدیث مبارکہ پڑھ کے سناون لگا کلیجیاں نو ٹھنڈے ٹھار کر کے مدینہ شریف دیاں پرنور تے حسین گلیاں تے بازاراں دی سیر کراون لگا ان سمورت رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الانبیاء علیہم السلام یوم القیامت کل اثنین منہم خلیلان دون سائرہم فخلیلی تو انہوں کی پتہ میں کی گئی جانا فخلیلی منہم یوم اذن خلیل اللہ ابراہیم او کما سینہ ٹھر جائے گا ترجمہ سن کے عربی سن کے بول دیو آمینہ دے شہزادے نے ترجمہ نہیں کی تھی قیامت دے دن دے نقشے دی عکاسی کی تھی فرمایا لوگو ان الانبیاء علیہم السلام کل اثنین منہم یوم القیامت خلیلان دون سائرہم قیامت دے دن جدو نفسہ نفسی دا عالم ہوئے گا ساری دنیا دے لوگ میدان حشر وچ اکٹھے ہونگے نا اللہ دے دربار وچ کھلونگے سرکار فرمایا
فرماندے نے اللہ دے سارے نبیاں وچوں دو دو نبی آپس چ ایڈے ستھرے تے ایڈے پکے یار ہونگے کہ کائنات وچ کوئی یار اوڈا پکا کسے دا یار نہیں ہوئے گا. سرکار فرماندے نے میدان حشر وچ دو دو نبی آپس وچ یار ہونگے خلیل ہونگے. سرکار تہاڈا یار کون ہوئے گا؟ حدیث مصطفیٰ سن فرمایا فخلیلی منہم یومئذ خلیل اللہ ابراہیم. اور قیامت دے دن سارے نبیاں وچوں میرا خلیل او ہوئے گا جڑا رب دا بھی خلیل ہے. ہن جملہ سن کے تے نعرہ ماریو لبیک یا رسول اللہ دا. وہ ایسے واسطے ظہیر شاہ ہاشمی ڈنکے دی چوٹ تے دعویٰ پہ کردہ ہے ابراہیم دی خصوصیت ہے وہ بیک وقت اللہ دا نبی ابراہیم جد الانبیاء علیہ السلام اوے خدا دا بھی خلیل تے مصطفیٰ دا بھی خلیل. لبیک سینے دا زور لا کے لبیک یا رسول اللہ لبیک. بہت شکریہ کمال محبت فرمائی سامعین کرام. اگلی گل سماعت کرنا ذرا صدقے جاواں میں کتنا بڑا دعویٰ کر رہے ہیں. حدیث شریف دی بنیاد تے حضرت ابراہیم علیہ السلام خلیل خدا بھی نے خلیل مصطفیٰ بھی نے. اچھا جنہ نے گل پہلے سنی سی تسی چپ کر جاؤ, جنہ نے پہلی باری سنی ہے وہ بولو سبحان اللہ. حضرت ابراہیم علیہ السلام خلیل خدا بھی نے خلیل مصطفیٰ بھی نے. صدقے جاواں سو جانا تو حضرت جناب ابراہیم پیغمبر علیہ السلام آپ دی خصوصیت کہ آپ علیہ السلام خلیل خدا بھی نے خلیل مصطفیٰ بھی نے. آپ دی ایوی خصوصیت آپ دا ذکر اللہ نے قرآن وچ فرمایا ایوی خصوصیت سلام علی ابراہیم کیا, یعنی اللہ نے او نبی جنہ دا سلام ذکر کیتا قرآن پاک دے اندر انہاں وچ حضرت ابراہیم علیہ السلام دا بھی ذکر خیر اور ذکر خاص فرمایا. اگلی خصوصیت سنی 14 طبق روشن ہو جان گے تینوں پتہ نہیں میں کی کہن لگا. اوہ سارے نبیاں دیاں عزتاں نو سلام اسی سارے نبیاں نو منن والے ہاں پر 10 ذوالحج نو او جدی یاد منا کے گلیاں وچ جانوراں دا خون اللہ دی رضا واسطے بہانے ہاں او حضرت ابراہیم علیہ السلام نے. اور حضرت ابراہیم علیہ السلام دی خصوصیات وچوں ایک اسپیشل خصوصیت اور سماعت کریو ذرا. ویسے تے سارے نبیاں دا ذکر ساڈی نماز وچ او نبی جنہ دا قرآن وچ ذکر ہے ساڈی نماز وچ انہاں دا ذکر خیر آ سکدا ہے, لیکن خصوصی بندیاں دیاں نمازاں وچ ذکر آ سکدا ہے جتھے قرآن حکیم دیاں آیتاں تلاوت کری دیاں نے نا سورۃ الفاتحہ تو بعد جتھے عام بندے سورۃ الاخلاص پڑھدے نے جنہاں نو آندی سورہ اخلاص ہوئے میرے ورگے ماریاں وچاریاں نو انہاں نے کی سارے نبیاں دے ذکر کرنے نے پر جنہاں نو آوندیاں نے آیتاں قرآن پاک دیاں وہ کدی تے اپنی نماز وچ نوح پیغمبر دا ذکر کردے نے, کدی آدم نبی دا ذکر کردے نے, کدی حضرت جناب داؤد دا ذکر, کدی حضرت سلیمان دا ذکر, کدی جناب ایوب دا ذکر, کدی حضرت یوسف دا ذکر, کدی حضرت موسیٰ دا ذکر, کدی حضرت یونس دا ذکر, کدی حضرت عیسیٰ روح اللہ دا ذکر. لیکن پترو سارے نبیاں نو سلام محبت پیش کر کے کہہ رہے ہیں انہاں نبیاں دے نام تے اس امت دے حافظ تے مسلیاں تے کھلون والے قرآن دے قاری تے مسلیاں تے کھلون والے مسجداں دے امام ہی لے سکدے نے. ابراہیم علیہ السلام او نبی ہے وہ اس امت دا پاویں کوئی اچا ہوئے خیر ہوئے تیری پترا, پاویں کوئی نیما ہوئے تگڑا ہوئے ماڑا ہوئے شاہ ہوئے گدا ہوئے عورت ہوئے مرد ہوئے چھوٹا ہوئے بڑا ہوئے بالغ ہوئے نابالغ ہوئے نماز فجر پڑھے ظہر پڑھے عصر پڑھے مغرب پڑھے عشاء پڑھے نماز فرض پڑھے نماز واجب پڑھے نماز سنت پڑھے اور نفل پڑھے وہ ادوں تک نماز چوں باہر نہیں آ سکتا جدوں تک ابراہیم دا ذکر میں کر رہا ہے.
کیا بات ہے تواڈی صدقے جاواں ادوں تک بندہ نماز تو آؤٹ نہیں ہو سکدا سلام نہیں پھیر سکدا جدوں تک بابا ابراہیم علیہ السلام تے انہاں دی آل دا ذکر نہ چھیڑ دے اللہم صلی علی محمد و علی آلی و علی آلی تانوں کی پتہ میں کی گئی جانا و علی آلی محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انکا حمید مجید تھوڑی جی سپیڈ بابا جی میری تیز ہو جاوے تے ناراض نہ ہوئے وقت تھوڑا آئے تے میرے کل گلاں بہت زیادہ نے صدقے جاواں نمازی کی کہندے اے اللہ جویں ابراہیم تے آل ابراہیم تے رحمتاں فرمائیاں نی برکتاں نازل فرمائیاں نی محمد و آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے بھی رحمتاں تے برکتاں نازل فرما اوے برسبیل تذکرہ میری تقریر دا عنوان اے نہیں پر آل رسول دی گل چھڑ گئی ہے اہل بیت مصطفیٰ دی گل چھڑ گئی ہے تے انہی گل کہن دیو سرکار کائنات ارشاد فرماندے نے من صلی صلاة لم یصلی علی فیہا و علی اہل بیتی لم تقبل منہ او کما قال لوگو جدوں تک جڑا بندہ نماز پڑھے میرے اتے تے میرے گھر والیاں اتے درود نہ بھیج لوے اللہ او دی نماز قبول نہیں کرے گا صدقے جاواں او جے تواڈی میری نماز مصطفیٰ تے مصطفیٰ دے گھر والیاں دے درود تو بغیر مکمل نہیں صدقے جاواں ساڈا ایمان کیویں مکمل ہو جائے گا اسی واسطے حضرات گرامی میں لکھے آئے میری آل پہ گر درود نہیں نمازیں تمہاری قبول نہیں جی آواز سے یاد میری آل پہ گر درود نہیں نمازیں تمہاری قبول نہیں میری آل پہ گر درود نہیں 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 نمازیں تمہاری قبول نہیں نبی پاک کا ہے یہ اعلان عام ہو آل نبی پہ محرم شریف بھی آ رہا ہے نا محرم شریف دی آمد وچ بھی 19-20 دن رہ گئے اور سنی مر سکتا ہے پاویں لاک ڈاؤن ہوئے پاویں کرونا وائرس تباہیاں مچائے ذکر نواسہ رسول تے نہیں نہ چھڑ سکتا آل نبی پیدر شالا پتر تیری خیر ہوئے ہو آل نبی پیدر دو سلام بڑا ان کا رتبہ بڑا ہے مقام سینے جو آواز آوے ہو آل نبی پیدر کیا بات ہے ہو آل نبی ہو آل نبی پیدر ہاں ہو آل نبی صدقے جامع میرے دوستو حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام خلیل خدا خلیل مصطفیٰ آپ دا ذکر خیر اللہ نے ساڑیاں نمازاں وچ رکھ چھوڑیا آپ دی اگلی خصوصیت پڑھن لگا آپ اللہ دے خلیل ہون دے نال نال بت شکن وین کہلان دے نے بت شکن نبی صدقے جامع اللہ دا قرآن پاک پیش کرن لگا وہاں اللہ دا پیارا لا رہب لا شک قرآن 23واں پارہ سورہ صافات دیاں 14 آیتاں پڑھاں گا تے انہاں آیتاں دے وچے بیٹے میں قرآن پاک دے 7ویں پارے دی سورہ انعام دیاں تقریباً 6 آیتاں تلاوت کراں گا انشاءاللہ مزہ آ جائے گا اللہ فرماندہ اذ قال لأبیہ وقومہ ماذا تعبدون افکن آلہتن دون اللہ تریدون فما ظنکم برب العالمین
صدقے جاواں اللہ فرماندا ہے پیارے حبیب یاد کرو او ویلا قالا جدو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا لی ابی اپنے باپ نو وقومہ اور اپنی قوم نو ماذا تعبدون کننا چیزاں دی تسی عبادت پہ کر دے ہو صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ اعلیٰ حضرت فاضل بریلوی قدس سرہ العزیز نے بھی اس مقام تے لفظ ابی ہی دا مانا اس کے باپ ہی کیتا ہے اب دا مانا باپ ہی ہوندا ہے لیکن یاد رکھیو اتھے اب دا مانا باپ کیتا جائے گا بیٹے والد نہیں کیتا جائے گا والد او ہوندا ہے جدے تو بندہ جمعہ ہوئے والد حضرت ابراہیم علیہ السلام دے اور سن اونا دا نام سی تاریخ اور او پکے موحد مسلمان سن صدقے جاواں لیکن اتھے آپ دے باپ تو مراد آپ دا چاچا ہے میں نہیں پیا کہندا اٹھاؤ کتاباں اوے باپ دا اے اب دا ترجمہ باپ نو لفظ اب دے نل تعبیر کرنا ات قرآن نے بھی کیتا ہے اور مصطفیٰ کریم علیہ السلام دیاں حدیثہ شاہد نے مصنف ابن ابی شیبہ کتاب المغازی دے اندر فتح مکہ والے چیپٹر دے اندر موجود ہے سرکار کائنات نے فرمایا سی ردو الیہ ابھی میرا باپ میں نو لوٹا دے وہ میرا باپ میں نو واپس کر دے وہ حضرت عباس ابن عبد المطلب نو سرکار کائنات نے اپنے چچا نو اپنا باپ فرمایا سی ہن تسی کہو گے پرابلم کی یہ والد مانا کیوں نہیں ہو سکتا کیونکہ اے جڑا بندہ سی نا آزر اے جڑا ذکر قرآن نے کیتا ہے اے سی بتاں دا پجاری تے حضرت ابراہیم علیہ السلام دا کوئی باپ بتاں دا پجاری توڑ تک حضرت آدم علیہ السلام تک نہیں ہو سکتا کیوں کیونکہ اینا دی نسل وچ تے ساڑھے آقا بھی نے تے مصطفیٰ کریم علیہ السلام دی حدیث ہے سرکار کائنات فرماندے نے میریاں ساریاں ماما بھی پاک میرے سارے باپ بھی پاک اوہ حضرت جناب حوا تو لگ کے میری اماں آمنہ تک حضرت آدم تو لگ کے میرے بابا عبداللہ تک نہ کوئی زانی ہو سکتا ہے نہ کوئی مشرک ہو سکتا سرکار دے باپ دادیاں وچ شرک ہو ہی نہیں سکدا شرک آ ہی نہیں سکدا حضرات گرامی سرکار دا سارا خاندان آبا و اجداد بھی پاک نے امہات بھی پاک نے تائیں تے میں لکھیا ہے کہ تمہیں اونچا اونچا تیرا خاندان سونیا تمہیں اونچا اونچا تیرا سونے پہ لگ دے ہو تمہیں اونچا اونچا تیرا تمہیں اونچا اونچا تیرا خاندان سونیا تمہیں اونچا اونچا تیرا خاندان سونیا سارے جگ نالوں اونچی تیری شان سونیا سارے جگ نالوں اونچی تیری سارے جگ نالوں اونچی تیری شان سونیا سارے جگ نالوں اے حضرت ابراہیم علیہ السلام دا چچا سی آپ دے والد جناب تاریخ دا بھائی سی اے بت پرست سی صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے پرانو انہوں میں باپ کیا گیا قرآن مجید نے باپ فرمایا اپنے چاچے نو مخاطب کیتا فرمایا تم تے تیری قوم کے دی عبادت کر دیو ہتھاں نال بنائے ہوئے بتاں نو پوج دیو دوسرے مقام تے سورہ انعام دے اندر اللہ پاک نے نقشہ کھینچیا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَارَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ قاری صاحب
بہت شکریہ بڑا عمدہ چلا رہی ہو ایدی تھوڑی جی آواز پاری کر دیو بہت مہربانی توجہ رہے گی تو انشاءاللہ سینہ مدینہ بن جائے گا اللہ دا قرآن نقشہ کھچ دے وا اور اذ جدوں سونیا یاد کرو بہت مہربانی بالکل ٹھیک ہے قال حضرت ابراہیم علیہ السلام نے ارشاد فرمایا اپنے باپ یعنی چچا آزر نو بت پرست نو بت گر نو اور اپنی قوم تے اپنے باپ دی اپنے چاچے دی قوم نو ارشاد فرمایا انی اراکا و قومک فی دلال مبین چاچا جی میں تانوں تے تہاڈی قوم نو کھلی گمراہی وچ پان لاواں ہن اگے تھوڑا جہا سٹیپ بدلیا موضوع بدلیا میں قرآن کریم دی ترتیب دے نال واقعہ بیان کرنا چاہنا اللہ فرماندا ہے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ فرماندے اور اسی طرح اسی حضرت ابراہیم علیہ السلام نو وکھائیاں آسمانہ تے زمین دیاں شائیاں اچھی آواز نال یار اسی طرح اسی حضرت ابراہیم علیہ السلام نو بادشاہتاں وکھائیاں زمینہ تے آسمانہ دیاں والی یکون من الموقنین تاکہ وہ یقین کرن والیاں وچوں ہو جائے انہوں یقین تے پہلے ہی مل چکی ہے لیکن این الیقین مل جائے اکھاں ویکھ کے اکھیں ویکھ کے یقین مل جائے صدقے جاواں میں نہیں پیا کہندا تفسیر خازن اٹھاؤ ایدہ مطلب کی یہ حضرت ابراہیم نو اللہ پاک نے بیت المقدس دے اندر معراج کروائی کس طرح جناب ابراہیم علیہ السلام صخرہ بیت المقدس ہن تسی سوچو گے اے بیت المقدس دا صخرہ بیت المقدس دا پتھر اے کیڑا پتھر ہے اے بابا جی اوہی پتھر ہے معراج دی رات جدے نال جبریل امین نے نبی پاک علیہ السلام دا براق بنے آسی بندے اجے بھی نہیں بولے یار تواڈی سنجیدگی نو میں قبول تے کر لیا پر عید والے دن تے سنجیدہ نہیں رہی دا یار بہت شکریہ مرحبا صدبار مرحبا اللہ تنو سلامت با کرامت تا قیامت رکھے حضرت جناب ابراہیم علیہ السلام بیت المقدس دے پتھر تے کھلو گئے اللہ کریم نے اپنی رحمت تے قدرت کاملہ دے نال جناب ابراہیم علیہ السلام دیاں چشمان نبوت و پردے تے حجابات اٹھا دیتے شان مصطفیٰ سماعت کرے ذرا توجہ میرے والا زینہ دیاں کھڑکیاں تے دلاں دے دریچے کھول کے بیٹھی ہو ٹھنڈی ہوا آئے گی مدینہ شریف تو سرکار کائنات علیہ السلام دے امتیو جناب ابراہیم بیت المقدس دے پتھر تے کھلوتے اللہ پاک نے نبوت والی آنکھاں تو سارے پردے تے حجابات اٹھا دیتے شرق تو لگ کے غرب تیکر شمال تو لگ کے جنوب تیکر تحت السرا تو لگ کے عرش اولاد فراز تک حضرت ابراہیم نے رب دی ساری دنیا ویکھ لی کہ ولاد تواڈی مسکراہٹ تو صدقے جاواں اوے زمین وال نگاہ ماری تے ستاں زمیناں دے تھلے تک ہر شے نظر آ گئی آسمان وال نظر ماری ستاں آسمانہ تو اتے تک جنت اور جنت دے اندر اپنا مقام می تک لیا صدقے جاواں پتر تیری مسکراہٹ تو ہن میں ویکھاں گا لبیک یا رسول اللہ دا نعرہ کون کون اپنی مرضی نال لاؤنا چاہندا ہے صدقے جاواں او جیڑا بیت المقدس دے پتھر تے کھلوے اللہ حجابات اٹھا کے او جنت جہنم تے جنت وچ اپنا مقام زمین آسمان دیاں بادشاہیاں وکھا دے وے او نو ابراہیم خلیل اللہ کہندے نے جڑا معراج دی رات سامنے بیٹھ کے او زمیناں تے آسماناں نو بنان والے جنت تے دوزخ نو بنان والے نو رج کے ویکھ لوے او نو محمد حبیب اللہ کہندے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
بہت شکریہ میرے دوستو، اللہ کریم جل شانہ تانوں ہمیشہ برکتاں دے نال ہم کنار کردا رہے، نوازدا رہے۔ سو جانا تو نثار جاواں حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے زمیناں وکھا دتیاں، آسمان وکھا دیتے، جنت دے مشاہدے کروا دیتے، جہنم دے موازنے کروا دیتے۔ صدقے جاواں ایتھے حضرت ابراہیم علیہ السلام دیاں شاناں اللہ پاک نے بیان کیتیاں۔ ہن توجہ تے پیار نال سماعت کرنا، رب دے خلیل دی سیرت، آپ دی تبلیغ قرآن پاک نے بیان کیتی، آپ دی خصوصیت کہ آپ ایک بت شکن نبی نے۔ میں صرف واقعات نہیں پڑھنے، میں خصوصیت ابراہیمی بیان کرنی ہے، آپ دیاں اسپیشل شاناں تے عظمتاں صدقے جاواں۔ اللہ فرماندا ہے فلما جن علیہ اللیل رأى کوكبا۔ اہل تفسیر کہندے نے حضرت ابراہیم علیہ السلام دی ولادت دی روک تھام واسطے بادشاہ وقت نمرود نے بڑے چارے کیتے سن، بڑے بندوبست کیتے سن، بڑیاں منصوبہ سازیاں تے منصوبہ بندیاں کیتیاں سی، پر اللہ دے پیارے ابراہیم علیہ السلام دنیا تے تشریف لے آئے۔ اللہ دے حکم دے نال آپ دی والدہ ماجدہ نو جدو درد زے شروع ہویا، باہر چلیاں گئیاں جنگل دے اندر، پہاڑاں وچ ایک غار دے اندر جا کے حضرت ابراہیم علیہ السلام نو جنم دیتا۔ کدی کدی پھر اوتھے چھڈ کے آ گئیاں، کدی کدی آوندیاں جاندیاں سن، دودھ پلاندیاں سن، تے اللہ پاک جل شانہ او جڑا پیدا کردا ہے او پال بھی تے سکدا ہے نا بغیر کسی سبب تو۔ اللہ پاک جل شانہ نے حضرت ابراہیم علیہ السلام نو پروان چڑھایا۔ ایک روایت دے مطابق 7 سال، با روایت دیگر 13 سال عمر ہوئی۔ آپ کی تو غار وچوں باہر نکل کے اپنی قوم وچ آئے، ویکھیا کوئی چاند نو پوجی جاندا ہے، کوئی سورج نو پوجی جاندا ہے، کوئی ستاریاں دی پرستش وچ مگن ہے، کسے نے لکڑی دا بت بنایا ہے، کسے نے ستواں دا بت بنایا، کسے نے آٹے دا بت بنایا، کسے نے مٹی دا بت بنایا، کسے نے پتھر دی مورت بنائی تے دیترے دی سجدے تے سجدہ کری جاندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جدو قوم وچ آئے، رات پہ گئی، اندھیرا چھا گیا، جدو ستارے ٹمٹمائے آپ نے فرمایا او انہاں نو رب من دے ہو، ایک ستارہ ویکھ کے فرمایا ہاذا ربی، اچھا انہوں میرا رب کہندے ہو، اینوں کہندے ہو میرا رب۔ فلما آفالا، آپ ویکھ دے رہے، تھوڑی دیر تو بعد جدو ستارہ بیٹے ڈوب گیا نا، قال لا احب الآفلین، فرمایا اینوں رب کہندے ہو، یہ تے ڈوب گیا، یہ تے سانوں ڈوبن والے چنگے ہی نہیں لگدے، جڑا ڈوب جائے وہ بھی خدا ہو سکتا ہے۔ اللہ دا قرآن نقشہ کھینچدا ہے فلما رأى القمر بازغا قال هذا ربی۔ تھوڑی دیر گزری، پتر میرے والے ویکھی ذرا، تھوڑی دیر گزری، ستاریاں دی کہکشاں وچوں، بدلاں دی اوٹ وچوں چن نے ایک چھاتی ماری۔ ابراہیم علیہ السلام نے ویکھیا، مسکرا کے فرمایا ہاذا ربی، اچھا اینوں میرا رب کہندے ہو، اے میرا رب ہے، اے میرا رب ہے۔ فلما آفالا، جدو ٹھنڈی ٹھنڈی ہوا چلی، پرندیاں دیاں بولیاں دی آواز شروع ہوئی، صبح صادق آ گئی، چند چھٹی کر گیا، چھٹی تے ہوندی ہے نا چند دی بھی، چند دی چھٹی ہو گئی، جدو چند ڈبا حضرت ابراہیم دی مسکراہٹ گہری ہو گئی، فرمایا لَإِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ۔ لوگو شکر ہے میرے رب دا، انہیں منوں ہدایت یافتہ بنایا ہے، اگر میرا رب منوں ہدایت نہ دیندا تو میں بھی تواڈے وچوں ہوندا، نعوذ باللہ۔ تسی گمراہ ہو، چاند دی پرستش کر دے ہو، یہ تے ڈوب گیا ہے، ڈوبن والا رب نہیں ہوندا۔ فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر۔ تھوڑی دیر گزری، سورج نے آنکھ کھولی، حضرت ابراہیم نے سورج دی ٹکی ول ویکھیا، فرمایا اچھا ہاذا ربی، وہ اینوں میرا رب کہندے ہو، ہاذا اکبر، نہیں نہیں یہ تے سب تو ہی وڈا ہے، اس چن تو بھی وڈا، ستاریاں تو بھی وڈا، اینوں میرا رب کہندے ہو۔ شاماں جدو پئیاں نا تے سورج نے بھی اکھاں میٹ لئیاں، جدو سورج نے اکھاں میٹیاں نا، حضرت ابراہیم علیہ السلام مسکرا پہ فرمایا یا قوم انی بریء مما تشرکون، او لوگو اس سورج نو میرا رب کہندے ہو تے اپنا رب کہندے ہو، میں تواڈے اس شرک والے مرض تو بیزار ہاں، میں تواڈے اس عقیدے تو بیزار ہاں، او
تسی سورج نو رب منی کھلوتے ہو، تسی چاند نو رب منی کھلوتے ہو، تسی ستاریاں نو رب منی کھلوتے ہو، پر میں پتہ کنو رب مننا جڑا میرا رب ہے وہ انہاں ساریاں چیزاں دا بھی رب ہے، وہ اے رب نہیں ہو سکدے۔ الحمدللہ اوہ اللہ پاک نے منو ہدایت دیتی ہے، اور میرا سونا رب تہاڈا سونا رب او اللہ ہے، او جن نے چاند چمکایا ہے، جن نے سورج بنایا ہے، تے آسمان نو تاریاں دے جگنواں نال سجایا۔ آپ نے فرمایا میں شرک والے عقیدے تو بیزاری دا اظہار کرنا وا۔ میرے سنی مسلمان دوستو توجہ تے پیار نال سماعت کرنا، ساڈی گردن ایتھوں رکھ کے وڈی تے جا سکدی ہے، پر سجدے دی صورت وچ کسے دے سامنے جھکائی نہیں جا سکدی، صرف اللہ پاک تو علاوہ اللہ پاک جل شانہ دے واسطے ساڈے سجدے۔ کئی بندے ہر ویلے فتوے دی توپ چ گولے پا کے ساڈے ول نو وقتاً فوقتاً چھیڑ چھاڑ کردیاں چھڑدے رہندے نے، کہندے نے جی یہ سنی مشرک ہیں، کبھی داتا صاحب جاتے ہیں، کبھی جیلان شریف جاتے ہیں، کبھی پاک پتن شریف جاتے ہیں، کبھی اجمیر شریف جاتے ہیں، اور اللہ دی قسم لیا قرآن با وضو بیٹھا سرکار دے ممبر تے بیٹھا، اور قرآن تے ہاتھ رکھ کے قسم چک کے کہہ دینا، اور ساڑھے کسے سنی بریلوی عالم نے کدی قبر نو سجدہ حلال نہیں ہو کیا، اور قبر نو سجدہ حرام ہے۔ رہ گئی گل جڑا سی داتا صاحب جانے یا تے جیلان شریف جانے یا تے پاک پتن شریف تے ملتان شریف جانے یا، اور ساڑھے کلو حلف لے لے اسی مزار نو سجدہ نہیں کر دے، اسی مزار نو سجدہ حرام سمجھنے یا، اور عبادت اللہ دی کرنے یا، پر اللہ دے ولیاں نل محبت کرنے یا، اوتھے جانے یا سجدے کرن واسطے نہیں، عقیدت دے سلام پیش کرن واسطے جانے یا۔ ساڈا عقیدہ میں لکھیا ہے ہم سنی ہیں لوگو، ہمیں شرک سے نفرت ہے، ہم سنی ہیں لوگو ہمیں شرک سے نفرت ہے، ہم سنی ہیں لوگو سنی ہیں لوگو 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 ہمیں شرک سے نفرت ہے، معبود ہے بس اللہ، ولیوں سے محبت ہے، اللہ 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 تانوں سلامت رکھے۔ ہر جمعے آئس کریم بھیج دیندے ہو، لگدا ہے تسی شوگر کرواؤ گے سانوں تے میرے بچیاں نوں۔ اللہ پاک تانوں مٹھاس عطا فرمائے، عبادتاں دی مٹھاس۔ بابا جی نے رکا بھی دیتا ہے، میں بالکل پڑھاں گا جی۔ اور آپ نے ایک ٹیشو پیش کیتے نے، ایک ٹیشو ہوندے نے پسینہ صاف کرن واسطے۔ اللہ پاک جل شانہ انہاں نوں زندگی وچ غماں تو صفائیاں عطا فرمائے۔ مل کے زاریاں نے کہنا ہے اللہ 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 اللہ۔ تحفہ بابا جی نے دیتا ہے تیا جڑا سر تے میں تاج رکھ کے آیا، اے ٹوپی اے صاحبزادہ حافظ و قاری عبید اللہ صاحب، آپ میرے بڑے ہی پیارے محب نے اور بہت وفادار دوست نے۔ اللہ پاک آپ دے والد گرامی رحمت اللہ علیہ دی قبر نو ٹھنڈی فرمائے۔ اے تحفہ بابا جی دا تے اے تحفہ صاحبزادہ صاحب دا، انہاں دا شکریہ تے تسی پڑھو اللہ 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 اللہ۔ دے بھیک کرم کی تو تیرے در پہ فقیر آیا۔ بہت محبت قبلہ شاد و آباد رہو، کدی توانو تتی ہوا دا جھونکا بھی چھو کے نہ گزرے۔ دے بھیک کرم کی تو
فقیرا تحمید کا نذرانہ لے کر ہے ظہیر آیا اللہ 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 دا ذکر اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ گرامی منزلت حضرات عالی وقار توجہ تے پیار نہ لگلیاں گلاں سماعت کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام نے پرے مجمع وچ پوری قوم وچ کھلو کے فرمایا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ آپ علیہ السلام نے فرمایا بے شک میں اپنا رخ کیتا اس سونے رب وال جن نے زمیناں بھی بنائیاں تے آسمان بھی بنائے حنیفا، یک رخ ہو کے ساری دنیا نو چھڑ کے میں اللہ وال متوجہ ہو گیا وا، میرا دھیان صرف اللہ والے، وما انا من المشرکین تے میں شرک کرن والیاں وچوں نہیں۔ ایتھے تقریر چھڑ کے حضور دی ایک پیاری سنت پڑھن لگا وا، توجہ تے پیار نال سماعت کرنا۔ صحیح مسلم شریف دے اندر کتاب الصلاح دے اندر جتھے مسافران دی نماز دا ذکر ہے اوتھے کر کے نبی پاک علیہ السلام دی سنت حضرت مولا علی شیر خدا بیان کر دینے، کہندے نے سرکار کائنات نے جدوں بھی نماز واسطے کھلونا حضور نے ایک وظیفہ کرنا۔ اے وظیفہ تے ویسے لمبا ہے لیکن میں دو تین ٹکڑے اتھے پڑھ دینا۔ سرکار نے وظیفہ کرنا وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا من المسلمین۔ سوچ دیتے ہو بوگے اسی تے بکریاں نو چھری پھیرن لگے ہیں دعا پڑھی دی ہے تے اے پیا کہندہ ہے کہ سرکار کائنات نماز تو پہلے پڑھ دے سن، اوتھے بھی پڑھنی ٹھیک ہے، اوتھے بھی سنت ہے، ایتھے بھی سنت ہے، اوتھے بھی سنت ہے تے ایتھے بھی ترجمہ سنا دیئے۔ قمر زمان صاحب صرف ترجمہ اپنے تک نہ رکھیو، اپنی بیوی نو، بچیاں نو، نال دے فرینڈز نو، کولیگز نو اور احباب نو جنہ دے کول دن گزار دیو رات گزار دیو انہاں نو سرکار کائنات دیاں دی حدیثاں دا جنہ کا ترجمہ یاد رہ جائے سنایا کرو۔ نبی پاک علیہ السلام فرماندے سن وجہتو، بعض روایات وچ انی دا لفظ بھی ہے، انی وجہتو وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین، میں اپنا منہ کیتا چہرہ کیتا اپنے رب ول جن نے زمین بھی بنائی آسمان بھی بنائی، یک رخ ہو کے ساری کائنات تو توجہ ہٹا کے میں رب ول متوجہ ہویا اور ما انا من المشرکین تے میں مشرکاں وچوں نہیں۔ انا بے شک صلاتی میری نماز و نسکی میری قربانی و محیایا میرا جینا و مماتی تے میرا مرنا للہ رب العالمین، اور میرے سونے اللہ واسطے جڑا العالمین نو پالن والا لا شریک لہو، او دا کوئی شریک نہیں، کوئی ساجھی نہیں، کوئی ہمسر نہیں۔ وَبِذَالِكَ أُمِرْتُ تے نال اے دے منوں ایسے چیز دا حکم دتا گیا ہے۔ وَأَنَا مِنَ الْمُسْلِمِينَ، الحمدللہ میں مسلماناں وچوں ہاں۔ صدقے جاواں میرے دوستو، حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم وچ کھلو کے اے اعلان کیتے ہن واپس آؤ۔ سورہ صافات دیاں جڑیاں 14 آیتاں میں پڑھیاں سن، ایک آیت میں ترجمہ سنا دیتا، باقی دیاں 13 آیتاں دا ترجمہ سماعت کریو۔ اللہ دے
پیارے خلیل نے اپنی قوم نو جلال وچ آ کے مخاطب کر کے فرمایا افکن آلیہتن دون اللہ تریدون، ایک کی کری ہوندے ہو اللہ تو علاوہ اونا جھوٹے معبوداں دی بناوٹی معبوداں دی پوجا کری ہوندے ہو، تے کی ارادہ رکھ دے ہو، کی چاندے ہو، انہاں نو رب دا درجہ دینا چاندے ہو، فما ظنکم برب العالمین، اور رب دے نبی دی آنکھ چ آنکھ پا کے دسو العالمین دے رب دے بارے چ تہاڈا عقیدہ کی ہے؟ اے اندر کی طوفان ڈکی بیٹھے ہو، رب واسطے کی ایمان ہے تہاڈا، کی عقیدہ ہے؟ العالمین دے رب دے بارے چ تہاڈا کی گمان تے تہاڈا کی خیال ہے؟ قاری صاحب آواز پھر تسی تکھی کر دیتی ہے، میں منہ ادھر نو کرنا تے آواز تھوڑی ہو جاندی، آواز سیٹ کریو، آؤ چلیے مدینہ شریف، توجہ کریو ذرا۔ حضرت جناب ابراہیم علیہ السلام نے آنکھ چ آنکھ پائی، فرمایا العالمین دے رب دے بارے کی عقیدہ رکھ دیو؟ کہنے لگے سانوں نہیں پتا سی تے اپنے باپ دادیاں کولوں اے ہوئی سنیا ہے، اے لکڑی تے مٹی دے بت، اے پتھر دے بت، اے ہوئی ساڈے اولاد دین والے، رزق دین والے، اے ہوئی ساڈے مالک خالق رازق، نعوذ باللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے بیزاری دا اظہار کیتا، وقت لنگدا رہیا۔ حضرت ابراہیم نے جدوں اعلان نبوت فرما دیتا، ایک دہاڑے مذہبی میلہ، قوم دا قومی میلہ، قوم دے لوگ حضرت ابراہیم علیہ السلام دے کول آ گئے، آ کے کہندے نے ابراہیم فلاں مخصوص مقام اتے اسی جانا ہے، ساڈا مذہبی تہوار ہے، ساڈا قومی میلہ ہے، اوتھے جا کے کھاواں گے، پیواں گے، کھیلاں گے، کوداں گے، تفریح کر کے پھر واپس آ جاواں گے موج مستی کر کے۔ حضرت ابراہیم نو کہنے لگے تسی بھی چلو، اللہ دا قرآن نقشہ کھچدا ہے، فنظر نظرۃ فی النجوم، حضرت ابراہیم نے آنکھ پر کے آسمان دے ستاریاں ول ویکھیا، فقال انی سقیم، فرمایا میں نہیں جانا، میں بیمار ہاں، میں بیمار ہاں۔ کی فرمایا؟ میں بیمار ہاں۔ تے ایتھے کچھ بندے کہندے نے حضرت ابراہیم علیہ السلام نے نعوذ باللہ جھوٹ بولیا۔ میں پہلے جڑی تقریر کیتی چھو دے وچ حدیث پاک پڑھ دیتی، تین او گلاں جڑیاں لوکاں نو جھوٹ لگدیاں نے حضرت ابراہیم نے بولیاں، لیکن وہ جھوٹ نہیں سن۔ آج او حدیث نہیں پڑھدا، بس ایکو نقطہ پیش کر کے گل اگے ٹوراں گا۔ حضرت ابراہیم علیہ السلام نے نعوذ باللہ جھوٹ نہیں بولیا، بلکہ آپ نے ذو معنی گل کی تھی، کیونکہ غم بھی تے ایک قسم دی بیماری ہے نا۔ آپ نے فرمایا منو امت دے غم والی بیماری ہے۔ اللہ پاک بیمارانو شفا عطا فرمائے۔ صدھار فیصل آباد دے ساڈے ایک حافظ صاحب نے، میرے بیٹے نے، محمد شاہد حسین، اکھاں تو معذور نے، انہاں دی ہمشیرہ وہ بھی اکھاں تو معذور ہے، اور انہاں دی والدہ ماجدہ، تینوں سخت بیمار نے۔ مولا غاراں وچ حضرت ابراہیم علیہ السلام جیسے نبیاں نو جبریل دے ہتھوں رزق پہنچان والے آ، مولا تینوں تیرے حبیب دا واسطہ اے جنہ دی میں گل کیتی ہے، مولا انہاں دے رزق دا بہترین بندوبست فرما، اور انہاں دی بیماری نو شفا وچ تبدیل فرما۔ مولا اس مجمع وچ کوئی بات نہیں، اگر اس مجمع وچ کوئی بیمار بیٹھا ہے، مولا انہوں شفا عطا فرما۔ اس پوری ترتی اتے جتھے جتھے مولا تیرے محبوب دے غلام بیمار نے، مولا سب نو تندرستیاں عطا فرما۔ صدقے جاواں حضرت جناب ابراہیم علیہ السلام نے فرمایا میں بیمار ہوں، مطلب کی سی منو روحانی بیماری ہے، یعنی روح دے اعتبار نال منو غم لاحق ہے، میری امت ساری گمراہ ہو گئی، میں پریشان ہاں تے پریشانی میں ایک بیماری ہے۔ آپ نے فرمایا انی سقیم، میں نہیں جانا، فتولوا عنہ مدبرین، قوم دے لوگ پیٹ پھیر کے ٹر پہ میلے تے چلے گئے، ساری قوم کھیل کود وچ مصروف ہو گئی۔ حضرت ابراہیم علیہ السلام نے کی کیتا، پھڑیا نبی بخش وڈا کواڑا تے پہنچ گئے انہاں دے مرکزی بت خانے وچ۔ ایس گل تے بولنا پینا یار، بڑا کلہاڑا لے کے اللہ دے بت شکن خلیل نبی پہنچ گئے انہاں دے سنم کدے دے اندر۔ صدقے جاواں او بت بنائے ہوئے نے، کوئی چھوٹا خدا کوئی بڑا خدا، وہ کی کسے شاعر نے آکھیا ہے میرے ہاتھوں کے تراشے ہوئے پتھر کے سنم آج بت خانے میں بھگوان بنے بیٹھے ہیں۔ یہ تے شاعر دی گل ہے، میں اللہ دے قرآن دی گل پہ کرنا۔ حضرت ابراہیم علیہ السلام پہنچ گئے بت خانے دے اندر، اللہ دا قرآن
قرآن بیان کرتا ہے فراغ الی آلہتہم فقال الا تأکلون ما لکم لا تنطقون فراغ علیہم ضربا بالیمین۔ قاری صاحب آواز اجے بھی چھٹ نہیں ہوئی گی۔ اللہ دے پیارے خلیل نے جڑا سامنے پیا ہویا سی، کوئی کھچڑا، کوئی چوری، کوئی حلوہ، چک کے ٹرے آپ نے اگے رکھی، بتان کیوں نہیں کھاندے تسی؟ اے کھاؤ نا، مالکم لا تنطقون۔ فرمایا اگوں تسی گل دا جواب بھی نہیں دیندے، تسی بول نہیں سکدے۔ اگوں کوئی بولدا ہوندا تے جواب دیندا نا، جواب ندارد۔ اگوں کوئی جواب نہ آیا۔ حضرت جناب خلیل علیہ السلام نو غصہ چڑھیا۔ فراغ علیہم ضربا بالیمین، آپ نے اپنے سجے ہاتھ چو بڑا کلہاڑا پھڑ کے دے ترے دی پتر جدر پہندی یہ پہن دے، کسے بوت دے کان کوئی نہیں، کسے دے ہاتھ کوئی نہیں۔ قمر زمان صاحب تو انہوں پتہ نہیں میں گل کتھوں دی کتھے لے کے جانی ہے۔ پاکستانی بن کے سوچو گے تے پھر میری گل چ وزن لگے گا۔ اگر نون لیگی بن کے یا پی ٹی آئی دے انصافی بن کے سوچو گے یا پیپلز پارٹی دے جیالے بن کے پٹو زندہ ہے دے نعرے لان والے بن کے سوچو گے، پھر میری گل نہیں تو انہوں سمجھ آنی، پھر تو انہوں ایک مولوی دی گل لگنی ہے۔ اگر پتر پکے پاکستانی تے پکے مصطفیٰ دے غلام بن کے سوچو گے، پھر ترکڑی چ رکھ کے محبت دے ترازو چ رکھ کے میرے سینٹینسز تو لوگے اور میری گل تو انہوں 100% کریکٹ تے ایگزیکٹ تے پرفیکٹ لگے گی۔ صدقے جاواں ابراہیم علیہ السلام نے سارے بتاں دا چورا چورا کر دیتا اور لتاں باواں پان دیتیاں۔ اور اسی بھی ابراہیم علیہ السلام دی ملت دے دعوے دار ہاں۔ اور پتہ چلیا اور جڑے بندے حمایت کردے نے کہ جی پاکستان دے دارالخلافہ اسلام آباد اندر مندر بنانا چاہیے، کوئی ایسی بات نہیں۔ ظہیر شاہ ہاشمی آنکھ پا کے کہندا ہے اور جدی سنت سمجھ کے قربانیاں کردے ہو نا، وہ یو دی سنت ہے اور بت خانیاں وچ تہلکے مچانا۔ اور جڑا محمدی تے ابراہیمی مسلمان ہوئے گا وہ مندراں دیاں بنیاداں نہیں رکھے گا، کلاڑے پھڑ کے اور دیشے پھڑ کے مندر دی اٹ نال اٹ بجائے گا۔ قاری صاحب لائٹ آف ہے؟ اچھا اگر لائٹ چل رہی ہے تو گھبرانا نہیں تسی، میں تو انہوں کو دبکا نہیں مارنا، لیکن تھوڑا جہا ویکھو آج کل تے میں تقریباً سویرے 6 کلومیٹر تے ماشاءاللہ سیر کرنا ماں، خوراک دا بڑا خیال رکھنا، لاک ڈاؤن دا یہ تے فائدہ ہو گیا ہے تے گلا تے میرا ٹلی طرح کھڑکدا ہے، پر سامعین نوں انج لگ رہا ہے کہ جویں میں بہت بولیا ماں یا بہت تھکیا ماں۔ آج کل تے گلا ساڈا بالکل فری ہے، کیوں 8 دن ہی تے تقریر کرنی ہوندی ہے۔ سبحان اللہ ظالموں بول دیا کرو، تھوڑا جی آواز نو سیٹ کرو۔ منٹ میرے کو لجے پے نے 14 تے میں انہاں 14 منٹاں چ انشاءاللہ کوزے چ دریا بند کرنا چاہنا۔ مل کے بولیے سبحان اللہ۔ حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام نے مندر دی اینٹ نل اینٹ بجا دیتی۔ علامہ اقبال علیہ الرحمہ نے جدوں قرآن و حدیث دا مطالعہ کیتا، حضرت ابراہیم دی جدوں اس ادا نو چشم تصور نل ویکھیا نا تے ایک پاسے ارد گرد مندراں چ کھڑکدیاں گھنٹیاں سنیاں تے اگے ہون والے سجدے ویکھے تے اقبال چپ نہ رہ سکیا، خامہ فرسائی کیتی تے کمال کر دیتا۔ یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، صنم کدا ہے جہاں لا الہ الا اللہ، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ۔
مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ، یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند، یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند، بہار ہو کہ خزاں لا الہ الا اللہ، خودی کا سر نہاں لا الہ الا اللہ، خودی ہے تیغ فساں لا الہ الا اللہ۔ حضرت ابراہیم علیہ السلام نے ایک بھی بت نہ چھڑیا جڑا سب تو وڈا بت سی او دے گلے وچ کلہاڑا پایا تے آپ واپس اپنے گھر نو آ گئے۔ جدوں قوم دے لوگ لوٹے، جدوں انہاں نے بت ٹوٹے بھجے ویکھے، حضرت ابراہیم کو لا کے کہندے نے سجنا تو ساڈے بت توڑے نے نا۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او عقل دیو دشمنو، او تواڈے پتاں نو تسی ویکھ کے آئے ہو آلہ قتل ویکھیا جے کلاڑا؟ انہاں نے آکھیا ہاں۔ فرمایا کتھے سی؟ کہندے نے ہاں ہاں آلہ قتل، او جد نال تباہی تے بربادی کیتی گئی ہے، او وڈا سارا کلہاڑا وڈے بت دے گلے وچ سی۔ آپ نے فرمایا اے محمد علی صاحب اے تواڈے کام دی گل آ گئی جے، آلہ قتل جدے کولوں برآمد ہوے مرڈرر وی تے اوہی ہوندا ہے نا، قاتل بھی تے اوہی ہوندا ہے۔ فرمایا بڑے گرو نو پھڑ لو او جدے کولوں آلہ قتل برآمد ہویا ہے۔ وہ کہندے نے ابراہیم اسی تے تینوں بڑا دانا بندہ سمجھ دے ساں، کوئی او ساڈا بت کیویں قتل کر سکدا ہے؟ فرمایا اچھا قتل نہیں کر سکدا؟ کہنے لگے نہیں نہیں وہ تے اپنی سیٹ تو ہل جل کے ادھر ادھر نہیں جا سکدا۔ فرمایا اچھا، نالے کہندے او رب ہے، نالے کہندے او آ جا نہیں سکدا۔ آپ نے فرمایا اچھا اگر قاتل او نہیں ہو سکدا تے پھر انہوں ہی پوچھ لو قتل کون کر گیا ہے، خرابہ کون کر گیا؟ انہوں نے آکھیا ابراہیم کیوں جیاں گلاں پیا کرنا ہے، وہ ساڈا بت بول نہیں سکدا، وہ جواب نہیں دے سکدا۔ آپ نے فرمایا اچھا ویسے رب تے بول بھی نہیں سکدا؟ سمجھ کے کہندے نے تسی ساڈا مذاق اڑاندے ہو۔ جا کے شکایت کر دیتی نمرود نو، نمرودیاں نے پھڑ لیا، سپاہیاں نے حضرت ابراہیم نو قید کر لیا۔ ہن توجہ نال بڑی مزیدار گفتگو آ رہی ہے۔ مصطفیٰ کریم دے نمک حلال امتی بن کے بیٹھے ہو۔ قالوا بنوا لہ بنیانا فالقوہ فی الجحیم، انہوں نے آکھیا ایک عمارت بناؤ، لکڑیاں دی عمارت بنائی، ہر بندے نے اپنا ملی مذہبی فریضہ سمجھ کے لکڑیاں اکٹھیاں کی دیاں، بڑا سارا ٹیگ بلڈنگ نما بنا کے جناب ابراہیم علیہ السلام نو اگ جلا کے وچ سٹیا۔ اللہ فرماندا ہے فَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَسْفَلِينَ، او لوگو انہاں نے مکر کیتا، انہاں نے داؤ کھیڑیا ساڈے ابراہیم نو اگ وچ سٹن واسطے، جواب وچ انہاں نو اسی پستیاں دیاں دلدلاں وچ سٹ دتا۔ ہاں او جڑے نبوت دے گستاخ ہون انہاں نو چھتر ایتھے بھی پہندے نے، اوتھے بھی پہن گے۔ او یا 4-5 دن پہلے او پٹھاناں دے منڈے نے ختم نبوت دے ڈاکو نو بھری عدالت وچ پشاور وچ جج تے وکیلاں دے سامنے گولی مار کے دسیا نہیں، او لوگو کن کھول کے سن لو، اسی بے غیرت نہیں غیرت والی قوم ہاں۔ او ساڈے مصطفیٰ دی کوئی گستاخی کر کے جاوے کتھے؟ او جدوں عدالتاں وک جان، جدوں پولیس وک جائے، او جدوں جج دا تھوڑا وک جائے، او جدوں غازی دے خامے دی تحریر وک جائے، پھر غازی دی شمشیر فیصلے۔ لبیک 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 یا رسول اللہ۔ جڑا ہنوی جذبات وچ نہ آوے اس بندے دا بھی کوئی حال نہیں۔ لبیک یا رسول اللہ۔ کیا بات ہے؟ ایک باری باواں کھڑیاں کر کے دسو، اوے اسی محمد عربی دی عزت واسطے مر بھی سکنے ہاں تے مار بھی سکنے ہاں۔ لبیک
ਮਿਹਰਬਾਨੀ ਇਹ ਬਾਹਰ ਮੈਂ ਵੇਖ ਰਿਹਾ ਕਈਆਂ ਬੰਦਿਆਂ ਨੇ ਹਜੇ ਵੀ ਹੱਥ ਨਹੀਂ ਚੁੱਕੇ। ਉਹ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਜ਼ਿੱਦ ਨਹੀਂ ਜੇ, ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਮੌਕਾ ਦੇਣਾ ਚਾਹਨਾ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਕੁਰਾਨ ਦੱਸਦਾ ਜੇ, ਸੂਰਾ ਯਾਸੀਨ ਦੱਸਦੀ ਹੈ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੇ ਵੀ ਗਵਾਹੀਆਂ ਦੇਣੀਆਂ ਨੇ। ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਸਾਰਾ ਦਿਨ ਜੇ ਖੱਡੀਆਂ ਚਲਾ ਸਕਦੇ ਹੋ, ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਚੀਜ਼ਾਂ ਤੋਲ ਸਕਦੇ ਹੋ, ਉਹ ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨਾਲ ਚੀਜ਼ਾਂ ਨਾਪ ਸਕਦੇ ਹੋ। ਜੇ ਆਪਣੀ ਖੱਟੀ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਹੱਟੀ ਚਲਾਉਣ ਵਾਸਤੇ ਹੱਥ ਇਸਤੇਮਾਲ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਉਹ فاطمہ دے بابے دی عزت واسطے ہاتھ نہیں اٹھا سکتے؟ ایتھے تک کھڑے کر کے لبیک یا رسول اللہ، لبیک نعرہ رسال۔ بہت شکریہ اللہ تواڈے ہتھاں دی ہمیشہ خیر فرمائے۔ کیا کہنے دارالسلام والیو تواڈے مول پا دیتا جے میرے جملیاں دا، صدقے جاواں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی عزت تے حملہ ہووے۔ غازی فیصل خان پٹھان نے دس دیتا اور مسلمان مصطفیٰ کریم دی عزت دی خاطر قتل ہو بھی سکدے نے، قتل کر بھی سکدے نے۔ صدقے جاواں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو سٹ دیتا گیا آگ دے اندر۔ اللہ پاک جل شانہ نے آگ نو حکم دیتا اٹھاؤ اللہ دا قرآن۔ اللہ فرماندے قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم۔ اسی فرمایا نہیں اگے ساڈے ابراہیم نبی تے ٹھنڈی ہو جا، پر ٹھنڈی تیان نہ لوئیں، بہتی بھی ٹھنڈی نہ ہو جائیں، ساڈے خلیل نو ٹھنڈی نہ لگ جائے۔ اور بندے سارے بولے نہیں یار۔ علامہ قاری زبیر الحسن نقشبندی صاحب آپ دوسرے واری تشریف لے آئے ہو، پھر ایس مہینے دے اندر جمعہ پڑھن واسطے آپ دی محبت نو سلام ذرا ایک باری بولیے نا سبحان اللہ۔ صدقے جاواں ہن نمک حلال کرن لگا وا، اے جڑی روایت پڑھن لگا گپ نہیں مارن لگا، سرکار دی حدیث پڑھن لگا۔ امام اجل، امام الائمہ، امام عاشقان رسول، امام ابن سعد علیہ الرحمہ دی الطبقات الکبریٰ 11 جلداں وچ قاہرہ تو چھپی ہوئی کتاب جڑی میرے کول ذاتی حوالے نال موجود ہے۔ اس کتاب دی جلد نمبر 3 صفحہ نمبر 230۔ ہن بھی ٹھنڈ نہ پئی تے زندگی چ تیرا کلیجہ کدی ٹھنڈا نہیں ہونا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار حضرت جناب عمار بن یاسر نو مشرکین عرب نے، کافراں نے اتاری صاحب اگ بال کے عذاب دینا، نعوذ باللہ سزا دینی، اگ بال کے وچ سٹ دینا، جویں حضرت بلال حبشی نو اگ دی ایذا دیندے سن۔ حضرت عمار بن یاسر دے کولوں ایک دہاڑے مدینے دے چاند عرب دے تاجدار گزرے، سرکار نے ویکھیا اگ بلدی پئی ہے، حضرت جناب عمار بن یاسر تکلیف نال رو رہے نے، پر اللہ دی سمدیت تے مصطفیٰ دی رسالت دے نعرے مار رہے نے۔ میرے ول ویکھیو وعدہ آیادہ علی رأسہ، سرکار نے اپنا گورا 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 ہاتھ کڈیا عمار دے سر تے رکھیا، رکھ کے مسکرا کے فرمایا یا نار کونی بردم و سلاما علی عمار کما کنتی علی ابراہیم۔ نہیں اگے جویں ابراہیم تے ٹھنڈی ہوئی سے سلامتی والی، میرے یار عمار بن یاسر تے بھی ٹھنڈی ہو جا۔ آگ ٹھنڈی ہو گئی۔ قبلہ تسی سمجھے نہیں ہاشمی نے تانوں کس رستے تے پا لیا ہے، اور منو اپنی انگلیاں پھڑاؤ، میں تانوں عرب لے کے جانا چاہنا، مدینے دے تاجدار دی عزت سنانا چاہنا۔ صدقے جاواں اوتھے ابراہیم آگ وچ دتے سن، ایتھے عمار نو ایذائے نار دتی جا رہی سی، اوتھے خدا نے حکم دیتا، ایتھے مصطفیٰ نے حکم دیتا، آگ اوتھے بھی ٹھنڈی ہو گئی پتر، آگ ایتھے بھی ٹھنڈی ہو گئی، اوتھے بھی گلزار بن گئی، ایتھے بھی گلزار بن گئی۔ میں مسکرا کے کیا نہیں اگے تینوں ہو کی گیا ہے، چل رب دے کہن تے تو ٹھنڈی ہوویں تے مصطفیٰ دے کہن تے بھی ٹھنڈی ہو گئی ہیں۔ زبان حال نال آگ نے جواب دیتا ہاشمی چپ کر، خدا دا حکم مصطفیٰ دا حکم، مصطفیٰ دا حکم خدا دا حکم، کیونکہ تواڈے ولان والے قرآن وچ دا ارشاد من یطیع الرسول فقد اطاع اللہ، اور جنہیں رسول دیاں گلاں منیاں انہیں خدا دیاں گلاں منیاں۔ حکم اوتھے بھی خدا دا سی، حکم ایتھے بھی خدا دا ہی سی، بس فرق انہا سی، اوتھے خدا دا حکم جبریل نے سنایا، ایتھے خدا دا حکم اللہ دے حبیب نے
توجہ ہے ساریاں دی منٹ رہ گئے میرے کول اے سامنے والے کلاک دے اعتبار نال 2 تے میرے کول 3 2 منٹ اتے ہو جان قمر زمان صاحب کہندے نے چلن دیو تسی تے کہندے ہو اے نہیں نہ چلن دیندے اور ساڈے اسے محلے دا ایک بندہ کہندا میں اس مسجد تے جمعہ نہیں پڑھدا کہندا شاہ دیر بڑی لاوندا ہے ناراض تے نہیں ہو گئے جڑے باہر دے بندے بیٹھے ہو جڑے عجیب و غریب نظران نال میرے ول ویکھ رہے ہو اللہ تانوں بھی سلامت رکھے 2-4 منٹ اتے ہو جان پیٹرول دی لائن وچ بھی تے لگ کے کھلو ہی جاندے ہو نا یوٹیلٹی سٹور تے بھی تے جا کے کھلو ہی جاندے ہو 2-4 منٹ اتے تھلے ہو جاندے نے کدی کدی مولویاں تے پیراں فقیراں دے کہن تے اللہ دے گھر نوں بھی 2-4 منٹ ود دے جایا کرو سلامت تا قیامت با کرامت رو صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام دی اگلی خصوصیت پڑھن لگا وا صحیح البخاری شریف کتاب ذکر الانبیاء دے وچوں انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال جاء رجل الى النبي صلی اللہ علیہ وآلہ وسلم قال یا خیر البریہ فقال له صلی اللہ علیہ وآلہ وسلم ذاک ابراہیم او کما قال سرکار دی بارگاہ ایک بندہ آیا آ کے کہندے یا خیر البریہ اے اللہ دی ساری مخلوق چو بہترین فرد حضور نے مسکرا کے فرمایا ذاکا ابراہیم او تو خیر البریہ کہہ رہے ہیں مینوں او تے حضرت بابا ابراہیم علیہ السلام نے اس تو مراد اے نہیں کہ خیر البریہ ہون تو سرکار نے انکار کیتا فرمایا اے لقب حضرت ابراہیم علیہ السلام دا ہے لیکن حقیقت وچ او بندہ جڑا اللہ دیاں ساریاں مخلوقاں دا سردار ہے او آمنہ دے لال ساڈے آقا ہی نے اگلی حدیث پاک پڑھیے صدقے جامع امام بہقی دی السنن الکبریٰ دے اندر فرمان مصطفیٰ موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لما بنا ابراہیم علیہ السلام البیت اوصى اللہ جل شانہ الیہ ان اذن فی الناس بالحج فقال ابراہیم علیہ السلام الا ان ربکم قد اتخذ بیتا وامرکم ان تحجوہ فاستجاب لہ ما سمعہ من شجر او حجر او اقامت او تراب لبیک اللہم لبیک او کما قال جنہاں نو چاس نہیں آئی پوری تقریر وچ ہن انہاں نو چاس آئے گی سرکار کائنات فرماندے نے ٹائم چونکہ اوور ہو گیا میں ترجمے دا خلاصہ سنا دینا جدو حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنایا اللہ پاک جل شانہ نے حضرت ابراہیم نو حکم دیتا اعلان کرو لوکاں نو حج بیت اللہ دی ترغیب دلاؤ آپ نے اعلان کیتا آپ نے اعلان فرمایا اے اللہ دی مخلوق سن لو تواڈے رب نے ایک گھر بنایا ہے جڑا میرے کولوں بنوایا ہے وَآمَرَكُمْ أَن تَحُجُّوا تے تواڈا رب تانوں حکم دے رہی ہے تسی حج بیت اللہ دی سعادت حاصل کرو اس گھر دا حج کرو سرکار فرماندے نے فَاسْتَجَابَ لَهُ مَا سَمِعَهُ مِنْ شَجَرٍ أَوْ حَجَرٍ أَوْ أَقَامَةٍ أَوْ تُرَابٍ حضرت ابراہیم دی آواز جتھے جتھے تک پہنچی ہر درخت نے ہر پتھر نے ہر ریت دے ٹبے نے تے حاجی صاحب ہر مٹی دے ٹیلے نے آکھیا لبیک اللہم لبیک اے ساڑھے محترم محمد یونس صاحب ٹریفک پولیس دے ریٹائرڈ شہزادے ساڑھے بزرگ نے بڑے خدمت گزار نے انہوں نے بڑیاں دعاواں کروائیاں کہ میری حج دی درخواست نکلے وہ نکلی بھی لیکن اللہ نے منظور نہیں سی اس دفعہ جڑے عاشق رہ گئے نے میری دعائے مولا اگلے سال تک انہوں نے مولت دیویں تیرا گھر بھی ویکھ لین مصطفیٰ دا در بھی ویکھ لین حضرت ابراہیم علیہ السلام دی صدائے محبت اعلان حج بیت اللہ ہر درخت نے ہر مٹی دے تودے نے ریت دے ٹیلے نے سن کے
ہر پتھر نے پہاڑاں دی چٹان نے سن کے آکھیا لبیک اللہم لبیک صدقے جاواں او جیدی اعلان جیدی آواز جیدے اعلان حج نو سن کے پتر درخت اور پتھر لبیک اللہم لبیک کہن انہوں حضرت ابراہیم کہندے نے جیدی صدائے کرم سن کے درخت اپنیاں جڑانوں اکھیڑ کے اور نوکر بن کے اگے پیچھے پھر جامائے اور جیدے اتے جس رستے جو لنگ جائے پتھر درود پیجن سلام پیجن انہوں آمینہ دا لال کہندے نے بابا جی بہت شکریہ اللہ تاڑے ذوق نو سلامت رکھے میری تقریر مک گئی آخری خصوصیت پڑھن لگا امام طبرانی دی المعجم الاوسط وچوں ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان فی الجنت قصرا من در لا صدع فیہ ولا وہن اعدہ اللہ لخلیلہ ابراہیم او کما قال ایمان تازہ ہو جائے گا مصطفیٰ دے نمک حلال امتیو اے جڑے بار دے میرے معزز تے محترم دوست بیٹھے نے ازرا نگامہ چ نگامہ پاؤ میں تانوں مدینے دی سیر کرانا چاہنا صدقے جامع سرکار فرماندے نے جنت وچ ایک ایسا محل ہے او جڑا رب نے اس طریقے نال بنایا ہے کہ موتیاں دی تعمیر ہے او دی ساری او دے وچ کوئی شگاف بھی نہیں کوئی کجی تے کوئی کمی تے کوتاہی بھی نہیں سونیاں کدے واسطے بنایا ہے فرمایا اعدہ اللہ لخلیلہ ابراہیم اللہ نے اسپیشلی اپنے خلیل ابراہیم واسطے بنایا ہے بابا جی حدیث دا ترجمہ سن لے آجے ہن مصطفیٰ دا نمک حلال کرے ہو ذرا میرے والے دیکھیو آنکھ چاک پائیو اوہ حضرت ابراہیم دی شان سنی جے دے واسطے اللہ اپنے دستے قدرت و رحمت دینال جنت وچ موتیاں دا محل بنائے انہوں ابراہیم خلیل اللہ کہندے نے تے جے دے واسطے جنت بنا کے جے دی چولی چپا کے آکھے جنوں چاہیں وانڈدار ہے انہوں محمد حبیب اللہ کہندے ہاں نعرہ رسالہ فاضل بریلوی نے کمال ترجمانی کی تھی میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب یعنی محبوب محب میں نہیں میرا تیرا یعنی محبوب محب میں نہیں میرا دوران تقریر میں کوئی غلط گل کر گیا ہوں تے مینوں معافی عطا کریو انتظامیہ مسجد دے اتفاق نال فیصلے دے